شام دے جنگل وچ کوئی ان رول کے مر گئی ہو محمد دی ماں واقعی ایڈی قربت آئی اس جنازے تے اندروں فضا ہے پانی سجاد بھر گیا یا تارے اج بھرا ہو دیا اج متن ہو دیا
اللہ نہ کرے دو بھراواں دے بھائیں مر جاوے دو بھراواں دی اولاد جنازے تے چھاں کر لندی اسی جنازے نال ویکھیا قبر دے بھوپی دا جنازہ چندے پتراں نوں وی نہیں چمن دے تے ہائے کر کے روان لے دو قدم چندے کلمہ شہادت تو بھرا کیا تے کلمہ شہادت میرا تواڈے تے سوال ہے جند بھرا ترا تو اس جنگل وچ لگا دے
ਸੁਣਿਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅਲੀ ਕਾ ਕੇ ਵਿਲਾਇਤ ਲਾਇਆ